بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم۔ کی حال چال نیں تہاڈے؟ امید کرنا تسیں سارے خیریت نال ہووو گے۔ اللہ پاک جی تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، اج اسیں آئے سی ڈیرے تے، تے ایتھے آ کے لگی سانوں بھکھ۔ اسیں کہیا چلو ایتھے نا اج روٹی بنا کے تے کھانے آں، کیونکہ ایتھے سارا انتظام ہے، اک فیملی وی رہندی، اوہناں کولوں اسیں تھوڑا جیہا آٹا شاٹا لے کے جیہڑا نا ہن بنا رہے آں ایتھے روٹی، ٹھیک اے۔ تے میرے نال اج میرے جیہڑے ماما عذرا، لیاؤ میں بناواں روٹی۔ بڑی اینوں روٹی بنانی آئے گی۔ میری بنانی آ جائے گی، اٹھو تسیں۔ ایتھے آ گئی۔ ہاں۔ ہاں۔ نہیں، میری واری اج، میں بنانیاں نیں۔ میری واری۔ پہلے ڈیسائیڈ کر لو دوویں بھین بھرا کنے بنانی۔ اساں نا آج اس اپر کریے کون بنائے۔ بڑی دیر بعد اج نا ویسے اگ تے روٹی پکان لگے آں۔ میں بنانی اے۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ میں بنانی اے۔ کیونکہ تہانوں پتہ اے پنڈاں دے وچ وی ہن جیہڑیاں نا گیس دیاں سہولتاں موجود نیں، لکڑاں لکڑاں گھٹ ای لوک بالدے نیں۔ واہوا دناں بعد اج بنانے پئے آں، لیکن مزہ آ رہیا، اچھا لگ رہیا روٹی بنانا۔ ہاں۔ ایہہ روٹی کیہدی اے؟ ہیں؟ حسن، بری بات اے پتر، انج نہیں کریدا۔ توں گندا بچہ ایں۔ ہیں؟ سالن اندر پیا۔ ہیں؟ توں روٹی کھانی اے سالن نال؟ دیکھ کے لیا اندر کتھے پیا، روڑھ نہ آئیں۔ روٹی بنا لئیے، فیر کجھ بنا کے کھانے آں اوہدے نال۔ لو وی ماشاءاللہ، ایہہ ساڈی آخری روٹی اے جیہڑی اسیں ماما عذرا، میں بناندی آں روٹیاں۔ تے نہیں بنانیاں مینوں، ہتھ ساڑنے ای اپنا۔ نہیں ساڑدی، تسیں اوتھے بہو جا کے۔ کتھے بہواں میں جا کے؟ اوتھے منجی تے بیٹھ جا کے۔ ہاں، ہن میں روٹیاں ساریاں بنا لئیاں نیں، فیر آ کے کہندی پئی ماما میں بنا، اوہ پیڑا بنا صحیح طرح کر کے۔ اوہ سارے تھلے سٹ دتا سی سارا۔ اوہ آٹا صاف صاف۔ گندا کر چھڑیا۔ نہیں، اوہ سواہ ای لگی اے، فیر رزق ضائع تھوڑی کرنا اے۔ ہاں۔ آ ساری گندی کر دتی آ۔ گندی۔ نہیں ملیا سالن۔ سالن نہیں ملیا۔ انج نہیں نا کھانا اے اوہ۔ انج نہیں کھادی جاندی۔ اور اپنا کڈی سوہنی توں روٹی بناندی اے۔ آپاں لپیٹنا۔ لے آ۔ ہاں۔ ایہہ کی اے؟ ہیں؟ ایہہ اندروں صابن نالوں لاہ کے لے کے آیا پاگل۔ ایتھے میں روٹی کھائی، سالن نہیں لے کے آیا۔ ایہہ جی ہن حسن دی جیہڑی اے نا گلی اے، چھوٹی جیہی جیہڑی اسیں بنانے پئے آں، ٹھیک اے۔ اوئے، سالن لے کے آ جا۔ امی کولوں پچھ کے آ سالن۔ سالن کتھے وے؟ بن گئے نیں، پرات اندر رکھ آ چک کے۔ اگ وی جیہڑی اے نا بجھ گئی، اک دم بالی سی، واہوا سوہنی دو تن روٹیاں لاتھیاں سن۔ سالن نہیں لبھا۔ لیکن اج کل سون بھادروں دے وچ کنی وی لکڑی سکی ہووے نا، تے اوہ جس طرح دا موسم ہوندا نا سی جا، تے اوہ سلی ہوئی جاندی اے، دھکے نال ای ہوئی جاندی اے، ایڈی جلدی اگ بلدی ہوئی کوئی نہیں ہے فیر اوہدے نال۔ ماما عذرا، سالن نہیں لبھا۔ اندر ای ہونا اے سالن۔ نہیں، اندر نہیں پیا۔ نہیں پیا۔ اندر سالن نہیں نا پیا۔ آ لے پھڑ، آ روٹی سیک کے لاہ دے تھلے۔ میں ویکھدی آں۔ دھیان نال، ساڑ نہ دئیں۔ اگ صحیح کر لئیں۔ ویکھ، پہلے بہنا تاں سکھ لے۔ اج کل دے پنڈاں دے وچ جیہڑے بچے رہ رہے نیں، اوہ وی برگر بچے بنے نیں خیر نال۔ اوہناں نوں وی کوئی پرواہ نہیں ہوندی، اوہناں دیاں وی ماواں نے اوہناں نوں عیاشیاں دتیاں نیں۔ اج مثال اوہ ویکھو نیں، اوہ کپڑے کھلار کے بیٹھا لے پونے دے نال جیہڑا نا روٹی نوں، تے مینوں تسیں دیکھیا ای اے، حالانکہ میں وی کافی دیر بعد ای لگی سی چولہے تے، میں وی کدی ایڈی زیادہ روٹی نہیں اج پکائی، لیکن میں ہتھ دے نال ای جیہڑا ایہناں نوں اوہ کری جا رہی سی، تلی جا رہی سی۔ ٹھیک اے۔ ہاں ہاں، ایہنوں انج کرنا ای نہیں۔ آہ پھڑا۔ آہ ویکھ، بس اوہنوں ہلکے ہلکے کناریاں توں انج دبائی جا، انج، انج، انج کر کے وے۔ کچھ وی نہیں ہوندا، اوہنے کہ ہتھ تیرا جنا ڈر ڈر کے اوہنوں پھڑے گی نا روٹی، اونی سڑے گا۔ اچھا، سالن ہے جے کوئی؟ سالن ہے؟ اندر ای پیا اے؟ اچھا، ٹھیک اے۔ اجے میں سالن دیکھدی آں، میں دیکھدی آں۔ کیا بات اے۔ لو وی، اسیں اوہناں کول پچھیا کہ سالن وی آیا، کہندے ہاں ہے۔ ایہہ ویکھو۔ میری اے آ۔ اوہناں نے آلوآں دا، ہاں، ہاں۔ اچھا، اچھا، ایتھے رکھ نا۔ ایتھے بس، ایتھے رکھ، ایتھے رکھ۔ ایتھے رکھ۔ حسن، تیری روٹی پک گئی اے۔ چل، اک اٹ دے مینوں بیٹھن واسطے۔ آہ دے دے۔ ایتھے بہنے آں ذرا، کجھ چیک کریے۔ بس مطلب پک گئی اے؟ ہیں؟ پک گئی؟ ہاں، بس ٹھیک اے، اورا لاہ دے۔ لاہ دے، لاہ دے۔ جیہڑا توا اے نا، حسن۔ نور، جیہڑا توا اے نا، اوہنوں وی لاہ کے پراں رکھ دے۔ پھڑ لے، اعتماد نال پھڑیں۔ چل، لا تیرا کندھ نال مار دے۔ انج کیوں کرنا؟ حسن، آ روٹی کھائیے۔ ہاں حسن، میں پکائی اے۔ حسن۔ ٹھنڈی نہیں، روٹی کھا لے۔ اوہ حقے تے اگ رکھی دی نا، میں آکھیا چلو تھوڑی اگ ٹھنڈی کر لئی، وی کولے بھکھ لین، ہن بل گئی۔ انج، ہاں۔ حسن، آ رکھ دے روٹی، آ نا روٹی دا، بھکھ لگی تینوں؟ نہیں، نو، میں تھوڑی اگ ٹھنڈی کر لاں۔ تینوں بھکھ نہیں لگی؟ نو، میں نہیں ٹھنڈے پانی نوں توڑن چلا۔ تے پانی کتھے؟ اوتھے، میں تاں اینے ٹھنڈا کرن چلا۔ ٹھنڈا کرن چلا اے؟ نورا، ہاں۔ ایہہ روٹی اوتھے اماں نوں دے آ۔ تسی کھاؤ، میں نا ذرا اینوں ویکھاں کتھے ٹھنڈی کرن چلا اے۔ دے آ انہاں نوں۔ میں ویکھاں اینوں ذرا نمونے نوں، اینے نہیں سانوں بہن دینا سکون نال۔ کہندا میں اینوں نا لکڑی نوں ٹھنڈی کرن چلا واں۔ آ ایتھے کی کرنا پیا؟ ہاں، ہاں۔ کر، کتھے کرے گا؟ کر، کر۔ چل۔ لکڑاں اگے نہیں سکدیاں پئیاں ہین، نواں کم کرن بہہ گئے۔ دے آئیں انہاں نوں۔ ہاں۔ چلو کھا لین، فیر اسی کھا لاں گیاں۔ کیونکہ حسن نے ہلے جیہڑا نا سانوں اپنا ہی دھیان لایا ہویا۔ ایہدے توں تھوڑی اکھ پھیرن دا مطلب ایہنے کوئی نہ کوئی نقصان کر دینا۔ حسن، ہن رکھ آئی ایتھے۔ ہاں۔ ہیں؟ ٹھنڈی ہو گئی اے۔ ٹھنڈی ہو گئی بڑی۔ چلو۔ چلو، چلو۔ انج نا دادا بالدا نا حقے واسطے اگ، تے اوہ لکڑ جیہڑی کوئی وڈی ہوندی اے نا، وی جنی انہاں نوں ضرورت ہوندی اے، اونی بل گئی ہوندی اے، تے باقی جیہڑی اے نا فیر اوہ کر دیندے نیں اوہنوں۔ ہو گیا، ٹھنڈی ہو گئی۔ پانی اتے سٹ کے نا بجھا دیندے نیں کہ اوہ نال اوہ بول چھڈدے نیں کہ لکڑ جیہڑی نا ٹھنڈی کر دی۔ انہاں دی ریس چ ہن کردا پیا کہ جیہڑا نا لکڑ میں ٹھنڈی کر دی، چلو ہن بجھ گئی اے تے یہ تے وہ، انج لگا اے۔ چل گئے۔ کتھے رکھن چلیا اینوں؟ اچھا جی، اج موسم، ارو نور، دیکھیں، دیکھیں، دیکھیں دھیان نال۔ بھج کے دیکھیں اینوں، کسے نوں مارے گا کڑی نوں جا کے۔ پاگل ذہن اے ہلے ایہہ نا۔ ارے لے آویں اینوں۔ ہیلو جی، جیہڑیاں نا مجھاں بیٹھیاں نیں پانی چ، اج موٹر بند کرتی، پانی اک دفعہ بھر کے وچ۔ ہاں، تے کیونکہ پانی اگے وی ماشاءاللہ پیلیاں چ ہن پورا 86 دی منجی لگ چکی اے، ساری تقریباً لگ گئی اے۔ تے بارشاں وی ہو رہیاں نیں تے سپراں دا ہن اللہ خیر کرے ویٹ اے، تھوڑے دن تک اوہ وی لگن لگ جان گیاں۔ تے اس توں بعد جیہڑا نا اس توں فیر ایہہ بیٹھیاں ہوئیاں نیں تھوڑی دیر، موسم صحیح اے اج، اس وجہ توں پانی دے وچ جیہڑا نا انہاں نوں بٹھا تا اے کہ چلو فیر وی گرمی گرمی توں بچ کے ذرا بیٹھیاں رہن۔ حسن، اندر چلیے دے؟ اندر چلیے؟ آ جا۔ اور نور، اینوں اندر لے کے گئی نا تے ایہنے ڈگ جانا وے، اوہ پانی دے وچ چلیا۔ گوہے والا پانی اے گندا۔ پانی اے، گندا پانی اے۔ باہر چلیے، گندا پانی اے۔ ہن نا شام ہو گئی اے نا، اوہ وی کاہلی پئیاں نیں کہ سانوں باہر کڈھن جیویں۔ گندا پانی۔ اچھا جی، اج دا وی لاگ تہانوں ساڈا کیسا لگیا، تسی لازمی کمنٹ کر کے دسنا۔ اک ودھیا جیہی ویڈیو لے کے فیر تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔